کریم دا امتحان بھی بے مثال مدینے تو مکہ مکے تو کربلا تئی میرے امام پاک دا سفر ویکھو کئی راتاں دے جگراتے ویکھو کئی دلاں دی مسافری ویکھو او حسین کریم جڑے کئی دناں دے بھکھے پیاسے روزہ دار نے 56 سال دی عمر مبارک ہے پھر بھی حسین کریم دا قدم ڈگمگایا نہیں قدم قدم تے کریم رب دا شکر ادا کر دے رہے نے تا محرم دی جدو رات آئی ہر کہنے میں جا کے ویکھا تے صحیح خیام اہل بیت معائنہ کرام مستورات نال نے بچے نال نے کئی دلاں دے بھکھے پیاسے روزہ دار نے جا کے پوچھا تے صحیح متئی حسین بیت واسطے تیار ہو جاوے ہر کہنے لوگوں میں گیا خیام اہل بیت معائنہ کیتا ہے پر جڑے جڑے خیمے نالوں میں گزردا پیا وا منظر بڑا عجیب ہے فرمایا لوگوں جڑے جڑے خیمے نالوں گزردا وا رب دے قرآن دے پڑھن دیاں آوازاں آندیاں نے کسے خیمے وچوں آواز آندی پئی ہے بسم اللہ الرحمن الرحیم والقرآن الحكيم إنك لمن المرسلين فرمایا لوگوں جڑے جڑے خیمے نالوں میں گزردا واں تے قرآن پڑھن دیاں آوازاں دیاں اس خاندان دے وڈے تے وڈے کاری نکے نکے بھی ایڈا سونا قرآن پڑھ دے نے فرمایا لوگوں جسم دا لوں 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 کھلو جاندا ہے کس خیمے چوں آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم علم القرآن خلق الإنسان علمه البيان فرماندہ جڑے جڑے خیمے نالوں میں گزردا واں قرآن دے پڑھن دیاں آوازاں آندیاں نے فرمایا دا محرم دی رات دی الغرض لوکو دا محرم دی رات گزری آل رسول تے کیویں گزری رب نو مناندیاں گزریے کریم رب دی بارگاہ سجدے کردیاں تلاوت کردیاں گزری دا محرم دی صبحی میرے امام فرمایا علی اکبر جی بابا فرمایا سنے اذان جڑی اذان سید نے کربلا دے میدان پڑھیے میرا وجدان کہندے لوکو کربلا دی میدان دا ذرہ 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 بھی رویا ہوئے گا شجر و عجر بھی روئے ہونگے کئی دلاں دے پکھے پیاسے سید علی اکبر پاک جدو اذان پڑھی میرے امام نے نماز پڑھائی نماز تو بعد فرمایا سونا ذرا جا کے کربلا دے میدان دا معائنہ کر کیا مڑ کے آئے آ کے عرض کی تھی بابا میدان دے اندر ایک مائی ہے جڑی میدان صاف کر دی پئی ہے میرے امام فرمایا سونا پتہ ہے مائی کون ہے کوئی عام مائی نہیں او تیری دادی زہرا ہے او میری اماں فاطمہ ہے کربلا دا میدان صاف کر دی پئی اتھے چمنستان نے زہرا دیاں کلیاں بکھرن گیاں الغرض لوکو دا محرم دی صبحی صبح تو لے کے زور تائیں میرے امام پاک صبح تو لے کے زور تائیں شہداء دیاں لاشاں چک دے رہے کہ دیں انہوں محمد دیاں لاشاں کہ دیں امیر قاسم دی لاش کہ دیں ابو بکر بن
علی دی لاش ہے، کدیں عمر بن علی دی لاش، کدیں عثمان بن علی دی لاش۔ میرے مولا علی سرکار دے اے بھی پتر سن، تے ایک لمحہ سوچو نام مولا علی سرکار نے ابو بکر نام کیوں رکھے ہے، عمر کیوں رکھیا، عثمان کیوں رکھیا؟ اس واسطے میرے مولا علی نے نہ رکھے تاکہ قیامت دی صبح تائیں شور مچاڑ والے واسطے میری اے محبت دلیل بن جاوے، اونا دا شور نہ سننا۔ میں علی نہ رکھے جاندہ پیاواں، قیامت تائیں ہر محب اہل بیت محب صحابہ نو پتہ چل جاوے گا علی عمر نال بھی پیار کردائے، علی ابو بکر نال بھی پیار کردائے، علی عثمان نال بھی پیار کردائے۔ میرے مولا علی نے نا رکھ کے دس چھڑے ہے کہ علی نو ابو بکر دے نا نال بھی شخصیت نال بھی پیارے، عمر نال بھی پیارے، تے جنہ نال پیار ہوندہ ہے انہاں دے ناماں تے نا رکھے جاندے نے۔ مولا علی دے 11 پتر میدان کربلا شہید ہوئے۔ حال غرض لوگوں صبح تو لے کے زور تائیں میرے امام پاک شہداء دیاں لاشاں چک دے رہے، زور دا ویلائی میرے امام پاک تیاری کیتی جدوں خیام اہل بیت دے وچ گئے نے۔ مستورات ویکھیا، بی بی پاک ویکھیا، آنکھاں دے اندر انجواں دمی ہے، تے میرے امام پاک فرمایا زینب میں جاندہ پیاواں، میرا امتحان ختم ہون والا ہے پر تیرا امتحان شروع ہون والا ہے، ذرا سوچا کربلا والے جاؤ، او منظر لوگوں کیوں جاؤ بے گا؟ فرمایا زینب جڑی شام آن والی ہے، اے بڑی ڈاڈی شام ہوئے گی، بڑی اوکھی شام ہوئے گی، ادھر لاشاں دے ڈھیر ہونگے، تو تنے تناو پیرا دیویں گی۔ فرمایا صبر و استقامت دا دامن نہیں چھڑنا، شریکت الحسین زینب ثانی زارا زینب، روکو دردان دکھاں دی بیوال زینب۔ میرے امام نے وصیت کی تھی، صبر و استقامت دا درس دیتا ہے، تے بی بی پاک عرض کی تھی ویرا اگر توڑیاں رگائیں علی دا خونے، میری رگاندر بھی علی دا خونے، ویرا توڑے جان تو بعد زینب نہیں، علی دی شجاعت دی وارث زینب نظر آوے گی۔ میرے امام پاک خدا معلوم کے میں الوداع ہونگے، 6 سال دی مسومہ لپٹ کے عرض کر دیا نا بابا او مدینے چلیے، ایک لمحہ سوچو تھیاں لے بیٹھے ہو، 6 سال دی عمر صبح تو لے کے زور تائیں خونی منظر ویک دی پہ یا کیا بابا نانے دا مدینہ یاد آندہ پہ آئے، جڑا گیا مڑ نہیں آیا، علی اکبر نہیں آیا، ویر علی اصغر نہیں آیا، ویر قاسم نہیں آیا، بابا تسامی مڑ نہیں آؤ گے، آؤ مدینے چلیے۔ خدا معلوم کہ میں میرے امام 6 سال دی مسومہ سینے نالوں جدا کی تیئے، تیاں بابا دیاں بڑیاں پیاریاں دیاں لیں، لیکن میرے امام پاک امام سجاد دے خیمے دے اندر گئے، جا کے متھا چمیا، فرمایا سجاد تو میری نسل دا وارث دے، مستورات دا علمدارے، فرمایا تو خیال رکھنا ہے۔ میرے امام میدان کارزار وال گئے، لوگوں ایویں میدان کارزار دے اندر طلوع ہوئے جویں 14ویں رات دا چند طلوع ہوندہ ہے، کس شیر کی آمد گئے کہ رن کانپ رہا گئے، رن ایک طرف چرگے کو کانپ رہا ہے۔ میرے امام نے فرمایا یزیدیوں میں نو پہچانو میں کونا، جس نبی دا کلمہ پڑھ دے اس نبی دے سینے تے کھیڑن والا حسین، اس نبی دی زبان چوسن والا حسین، جس نبی دا کلمہ پڑھ دے اس نبی دے کندیاں تے کھیڑن والا حسین۔ فرمایا باز آ جاؤ یزیدیاں کے حسین، یا بیعت لئی تیار ہو جاؤ، جنگ لئی۔ میرے حسین کریم فرمایا اگر بیعت کرنی ہو یا
میں کمبا قبیلہ کیوں قربان کرایا اگر بیعت کرنی ہوئے یا حسین سب کچھ کیوں قربان کریا اے او ہاتھے جڑا نبیان دے تاجدار دے پاک ہاتھ وچ ریائے فرمایا اے پاک دے پلیت آتے اندر نہیں آ سکدا میرے امام نے حلب مبارز اندر نعرہ ماریا کونے پھر جڑا علی دے لال دا مقابلہ کرے یزیدیاں دے اندر الچل مچ گئی ہے ایک دوجے نو کہندے نے تو جا دوجا تیجے نو تو جا الغرض لوگ کو ایک لانتی آیا ہے آکے کہندے حسین وار کر لے میرے امام فرمایا تو چلا ہو گیا تنو پتہ نہیں یہ سڑے خاندان دی ریت نہیں تیری اسرت رہ جاوے گی وار کر لے انہیں قبلہ پہلا وار کیتے میرے امام نے ڈالتے جلیا دوجا جلیا تیجا وار جدو میرے امام پاک جلیا تے فرمایا ان سنبھل جا علی دے شیر دا وار آیا لوکو تھرا گئی درتی کربل دی کیتی جا پرواز اکابے چاہت شبیر نے تیغ تے رکھیا دیتے گورا الٹ لکابے تے جا کئی میل تے وار کرے ہے دردہ درنا یابے جبریل آکھے دے پیو وانگوں ایدہ چہرہ تکن سواب